والا ہے میں ظالم نو رزق عطا کراں تے مینوں کون پوچھن والا ہے میں نہ دیواں تے اپنے یار دے منن والیاں نو نہ دیواں مینوں کون پوچھن والا ہے یار آزمائش آ سکدی ہے امتحان آ سکدا ہے رب دی طرفوں کوئی آزمائش ہو سکدی ہے ایویں پریشان نہ ہویا کر مولوی جی فلانا نماز بھی نہ پڑھے پیسے اندے کول زیادہ فلانا صدقہ بھی نہ کرے پیسے اندے کول زیادہ فلانا خیرات بھی نہ کرے پیسے اندے کول زیادہ یار ٹینشن لین دی ضرورت نہیں جیڑا کلمہ نہیں پڑھدا رب تے انہوں بھی عطا کر دے تو نماز بھی پڑھے تے رب نہ دے وے تے آزمائش امتحان ہے آئیے رب العالمین دا قرآن چوتھے مقام تو سنو فرمایا وَلَوْ بَسَطَ اللَّهُ الرِّزْقَ لِعِبَادِهِ لَبَغَوْا فِي الْأَرْضِ وَلَكِنْ يُنَزِّلُ بِقَدَرٍ مَا يَشَاءُ إِنَّهُ بِعِبَادِهِ خَبِيرٌ بَصِيرٌ فرمایا اللہ او اللہ ہے جڑا اپنے بندیاں نو وافر رزق عطا کرن والا ہے جڑا زمین تے سرکشی کرے رب اونوں بھی رزق دیندا ہے جڑا قتل و غارت کردا پیا ہے رب اونوں بھی رزق عطا کردا ہے جن نے کدی سجدہ کر کے ویکھیا کوئی نہیں رب نے لولیاں ہوندیاں بھی ٹلیاں چھڑ دتیاں نے رب اونوں بھی دیندا پیا کھاندا پیندا او بھی ہے آؤ لوگو سرکار دے غلامو جڑا بندہ چاہندا ہے میرے مال دے وچ برکت پہ جائے میرے رزق وچ برکت پہ جائے انہوں کی کرنا چاہیے آئیے توجہ فرمائیے پہلا کم انہوں یہ کرنا چاہیے اللہ رب العالمین دے ایمان لے آوے پہلا کام انہوں اے کرنا چاہیے ستیا نہ رہ جائی اللہ اکبر اللہ سرکار دے غلاموں پہلا کام اے کرنا چاہیے بندہ ایمان لے آوے نیک عمل کرے ایمان لے آن تو بعد جدو بندہ نیک عمل کر دے رب دا قرآن اندے رب انہوں گارنٹی عطا کر دے رب انہوں یقین کروان دے ٹینشن نہ لئی پریشانیاں نہ لئی آؤ رب دا قرآن سنو فرمایا من عامل صالح من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون رب دے قرآن دا ترجمہ کی بندے فرمایا جنہ لوگوں نے چنگے عمل کیتے نیک عمل کیتے نیک عمل کیے قرآن دی تلاوت کرنا نیک عمل کیے سرکار دے درود و سلام پڑھنا نیک عمل کیے نفل و نوافل ادا کرنا نیک عمل کیے قرآن نیک عمل کیے 5 وقت دی نماز ادا کرنا نیک عمل کیے چلدیاں پھردیاں ذکر و اذکار کردے رہنا ان دی زبان تے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم کدی یہ سبحان اللہ پڑھدا پیا ہے کدی الحمدللہ کہندا پیا ہے کدی اللہ اکبر کہندا پیا ہے جڑا بندہ نیک عمل کردا ہے میں نہیں کہندا پیا رب العالمین دا قرآن دا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طیبہ فرمایا جڑا بندہ نیک عمل کر دے اے بندہ چنگے عمل کرن والا بندہ ہووے یا بی بی ہووے مرد ہووے یا عورت ہووے رب آندا ہے وَهُوَ مُؤْمِنٌ اے بندہ ایمان والا ہے اے بندہ مومن ہے یا اللہ چنگے عمل بھی کرن لگ پیا بندہ تیرا بندہ اللہ تیری بندی چنگے عمل بھی کرن لگ پئی پھر حیا انہوں کی ملے گا رب آندا ہے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طیبہ رب آندا ہے میں انہوں پاکیزہ زندگی دینا وا
میں یہ پاکیزہ زندگی دینا وا لیٹان دا ذمہ دار میں نہیں ہاں لیٹان دا ذمہ دار بندہ آپ میں اپنی بات دا آغاز کر چکے ہاں فرمایا جیڑا بندہ نیک عمل کر دے رب انہوں پاکیزہ زندگی عطا کر دے جیڑا بندہ نیک عمل کر دے رب انہوں وافر رزق عطا کر دے جیڑا بندہ نیک عمل کر دے رب ان دے رزق دے اندر برکت پا دیں دے آئیے اگلی گل سنیے رزق دے وچ برکت کیویں آئے گی مال وچ برکت کیویں آئے گی اوے لوگوں تویز لین دے وچ حرج کوئی نہیں لیکن تویزہ تے مان نہ کر رب العالمین دے قرآن تے یقین رکھ دجا کم کی کرنا ہے رب آندا ہے اپنے دل دے اندر خوف خدا پیدا کر ہولی ہولی بولو ذرا سبحان اللہ تاکہ ستے بھی جاگ جان دو چار بندے سو ہی جانتے ہیں کوئی گل نہیں جاگ جان کے میں جڑی بات عرض پیا کرنا پہلا کم میں نیک عمل کرنا ایمان دے نال دوجا کم میں عرض پیا کرنا اپنے دل دے اندر خوف خدا پیدا کر اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر یار دنیا والیا کو ڈر کے کی کرنا ہے انہا آخر ایک دن مر کے مٹی وچ چلے جانا ہے قبر وچ چلے جانا ہے اس کو ڈریا کر جن نے اپنے بارے اعلان فرمایا الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم جن نے اپنے بارے اعلان فرمایا میری ڈیوٹی ہے میں قرآن پڑھا جن نے اپنے بارے اعلان فرمایا اللہ تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين میں زندہ رہن والا میں قائم رہن والا مینوں نیند تے بڑی دور دی گل ہے مینوں کدی اونگ بھی نہیں آئی یار اس مالک کول ڈریا کر جیڑا اندھیرے وچ بھی ویکھے اس مالک کول ڈریا کر جیڑا بند کمرے وچ بھی ویکھے اس مالک کول ڈریا کر جیڑا تینوں تہ خانے وچ بھی ویکھ لوے اس مالک کولوں ڈریا کر جیڑا رات دی تاریکی وچ چلن والی کیڑی دی آواز بھی سنے اون دی پکار بھی سنے اس مالک کو ڈریا کر جڑا مالک ہمیشہ ویکھن والا ہے اوے لوگوں سرکار دے غلاموں جدوں ساڈے دل دے اندر رب دا ڈر پیدا ہو جائے گا رب تیرے رزق دے اندر برکت پا دے گا کوئی بندہ آکھے مولوی جی دلیل دیو آؤ میں رب دا قرآن دلیل دے طور تے پیش کرن لگا فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ پھر کہہ دو سبحان اللہ یار چلو میں شیر نہیں آدھے قرآن تے آدھا ہے نا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ رب دے قرآن دا ترجمہ سن لیتے اپنے ایمان اندر اضافہ کر لے فرمایا اگر بستیاں والے لوگ ایمان والے بن جان واتقوا تے میرے کول ڈرن والے بن جان یا اللہ تیرے کول ڈریے بھی تیرے تے ایمان بھی لے آئیے تیرے یار نو منیے بھی تیرے یار دی غلامی بھی اختیار کریے یا اللہ ملے گا کیے سنی پیال والے یا اردا گرتوان والے فرمایا اللہ فتحنا علیہم قرآن قرآن نوواں پارائی رب دا قرآن فرمایا اللہ فتحنا علیہم برکات من السماء والارض یا اللہ پھر کی ملے گا فرمایا میں آسمان تو برکت دے دروازے کھول دیاں گا میں آسمان تو رحمت دے دروازے کھول دیاں گا نہیں یقین آیا ہی تے بخاری ہے
اچھا بولو سبحان اللہ۔ بخاری شریف ہے، آقا علیہ السلام دا فرمان تو آٹے سامنے پیش کرن لگا۔ میرے محبوب علیہ السلام دے غلاموں، ایک بندہ آندہ ہے، گرمی دا موسم میں دھوپ بڑی لگی ہے، میں رستے اندر جنگل بیابان اندر جاننا پیا، چل دیاں میں ویکھنا کیاں، غیب جو آواز پئی آندی ہے، غیب جو آواز آندی کی آواز آندی، عشق حدیقت یا فلان، عشق حدیقت یا فلان، اے بدلو فلانے دے باغ نو پانی دی ضرورت ہے، پانی برسا دیو۔ اے بدلو، میں بخاری پہ پڑھنا، بخاری، عشق حدیقت یا فلان، جنہاں نو خواب اندر بھی بخاری کدی نظر نہیں آئی، انہوں نے کی پتا بخاری کی ہوندی ہے۔ عشق حدیقت یا فلان، بدلو پانی دی فلانے دے باغ نو ضرورت ہے، بارش برس جانی چاہیے، رحمت دا نزول ہونا چاہیے، آسمان تو پانی برسنا چاہیے۔ بندہ آندا ہے دھوپ لگی ہوئی ہے، جنگل بیابان اندر میں کھبے ویکھیا، میں سجے ویکھیا، میں اگے ویکھیا، میں پیچھے ویکھیا، مینوں بندہ نظر کوئی نہیں آیا، میں بڑا دوڑ دڑ کے ویکھیا، مینوں آواز دین والا نظر کوئی نہیں آیا۔ آندا ہے اللہ دی قسم تھوڑی دیر گزری ہے، پانی رحمت دا برسنا شروع ہو جاتا ہے، آسمان تو رب دی رحمت دا نزول ہونا شروع ہو جاندہ ہے۔ او مسلمانہ تو کس طرح دا مسلمان ہے؟ لوکاں دے حق کھاتی جاویں تے آکھے بارش ہو جائے، لوکاں تے ظلم کیتی جائیں تے آکھے بارش ہو جائے، بہناں دا حق کھو کے کھاتی جائیں تے آکھے بارش ہو جائے، لوکاں دیاں زمیناں تے قبضے کیتی جائیں تے آکھے بارش ہو جائے، لوکاں نال ظلم تے زیادتی کیتی جائیں آکھے بارش ہو جائے، نہ خون سفید ہو جان، پتر باپ نو قتل کر دے وے تے آکھے رحمت دا نزول ہونا چاہیے، باپ بیٹے نو قتل کیتی جائے آکھے رحمت دا نزول ہونا چاہیے، ماں بیٹی نو قتل کر دے وے آکھے رحمت دا نزول ہونا چاہیے، 7 دن دی بیٹی ہوئے گھر دے اندر باپ اپنی بیٹی نو قتل کر دے وے تھی ہوئی کیوں ہے آکھے رحمت دا نزول ہونا چاہیے، تیرے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے تو اپنی بیوی نو طلاق دی تانے دے میں آکھے رحمت دا نزول ہو جائے، اللہ دی قسم رحمت دا نزول نہیں ہونا۔ رحمت دا نزول ہو تو ہوئے گا جدو سینے اندر خوف خدا پیدا ہو جائے گا، جدو سرکار نال محبت پیدا ہو جائے گی، عقیدت پیدا ہو جائے گی۔ رب آخد ہے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ، بولو یار سبحان اللہ، وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا، زمیندارہ غصہ نہ کری، میں حق دی گل کرن لگا وہاں، کدی تو اپنی فصل دے وچوں عشر نہ دے میں آکھے میری زمین تے رب دی رحمت دا نزول ہو جائے، کہ میں رب دی رحمت دا نزول ہوئے گا، اپنے پیسے وچوں کدی زکات نہ دے میں آکھے رب دی رحمت دا نزول ہو جائے، کہ میں رب دی رحمت دا نزول ہوئے گا۔ تو کدی نماز تے نماز رہ گئی، کدی جمعے واسطے ٹائم نل نہیں آئے، آندہ رب دی رحمت دا نزول ہو جائے گا۔ میں کہ میاں رب دی رحمت دا نزول کیویں ہوئے گا؟ آسمان والا رب ناراض کیتی بیٹھا ہے، عرشاں تو رب دی رحمت دا نزول کیویں آئے گا؟ آ اپنے کمال وچوں صدقہ و خیرات کر، آ اپنے زمین وچوں عشر ادا کر، آ اپنی فصل وچوں عشر ادا کر، 1 من یا 20 کلو یا 10 کلو یا 5 کلو، مولوی نو عشر نہ دے، عشر مولوی نو نہیں لگدا، عشر مولوی نو نہیں لگدا، عشر مسجد نو نہیں لگدا، عشر مدرسے اندر ادا کر، عشر کسے غریب نو ادا کر، عشر کسے یتیم نو دے، عشر کسے یتیم تے مسکین نو دے۔ آؤ لوگو سرکار دے غلاموں، بندہ آخدا ہے میں بڑا لبیا، مینوں لبیا کوئی نہ، تھوڑی دیر ہوئی بارش دا نزول، آندا جدھر جدھر پانی پیا جاوے ادھر ادھر میں پیا جانا، جدھر جدھر پانی ادھرے ادھرے میں، اچھا بولو، جدھر جدھر پانی ادھرے ادھرے میں، اگے ویکھیا کیے بندے نے ہاتھ وچ کئی لئی، ہاتھ وچ کئی پکڑی، پانی سیدھا پدرا پیا کرے، میں بھی جا کے آکھیا السلام علیکم، السلام
علیکم سلام ہوئے. اوتلا سپیکر بند کر دے، مینوں پہلے پتا سی. باہر دا بند کر دے، مینوں پہلے پتا سی. میں ایتھوں بند کر لا دے، لپی لا دے. بیٹھے ہو کدی اس طرح غصے نال گانے دی آواز بند کراؤ، میرے سینے ٹھنڈ پی جائے گی. السلام جی آندا جے تے بولو السلام علیکم. بندے ویکھیا میں جاندا بھی نہیں، اجنبی پتہ نہیں ڈاکو نہ ہووے آندا بھئی تو کون؟ آندا ہے میں اللہ دا بندہ. باقی گلاں بات تے اے دس عمل کیڑا کرنا ہے. باقی گلاں بعد دے اے 10 عمل کیڑا کرنا ہے. آندا یار جدوں میری کسی دی غریبی تو نجائز فائدہ نہ اٹھایا کر، سدا دن ایک جا نہیں رہ گئی. میں کہ اللہ دے بندے رب دا قرآن آندا فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ تے نہ ہون حوصلہ دے وے کون کہ سچی گل کرن دا. ایڈا حوصلہ ساڈے تے ہے ہی نہیں کہ ایسا سچی گل کر سکیے. برادری مخالف ہو جائے گی جی. جے رب مخالف ہو گیا پھر کی کرے گا؟ ہاں اللہ والے کی کرنا ہے. آندا ایک 3 کم فصل آ جائے 3 کم کرنا. ایک حصہ بچیاں واسطے، ایک حصہ غریباں تے یتیماں تے صدقہ و خیرات واسطے، ایک حصہ اپنی فصل اتے لان واسطے. تمہیں تے سوچی میرے پیغام نو سن کے کدی تمہیں اند کیتا ہے؟ آپاں تے کوشش ہوندی باہروں باہر وک جائے کسی نو پتہ ہی نہ لگے. جے کسی نو پتہ لگ لیا کہ تے منگ لے گا، نہ منگے گا تے چوری کر لے گا. ایتھے کیڑا کوئی چوراں نو پھڑنا لے گا؟ ظالم نال سارے مظلوم نال کوئی بھی نہیں. آخر ایک دن عدالت انہاں مالکاں دی بھی لگنی. اس مالک دی عدالت پائی دا حساب دینا پائے گا. رائی دے دانے دے برابر بھی کسی دے ظلم کیتا ہے، ان دا بھی حساب دینا پائے گا مالکاں دی بارگاہ. پہلی تے گل ہے مالک دنیا تے ہی بدلہ لے لیندے نے، وکھا دیندے نے، کوئی مننے نہ مننے. دوجا کم رب کو ڈرنا، اپنے دل دے اندر خوف خدا پیدا کرنا. تیجا کم رب دے قرآن دی تلاوت کرنا. قرآن پڑھایا کر، اپنی اولاد نو پڑھانا چاہیے. قرآن دی تلاوت کروایا کر، اپنی اولاد نو کروانی چاہیے. لوگو سرکار دے غلام میں آپ نہیں آخدا پیا، رب دا قرآن آندا ہے. فرمایا من آراد عن ذکری، پھر کہہ دو سبحان اللہ. من آراد عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة أعمى قال رب لم حشرتنی أعمى وقد كنت بصیرا قال كذلك أتتك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى. اگر حاضر بیٹھے ہوتے میں عارفاں دے سلطان، جنگ دے سلطان، ولیاں دے سلطان، فقر دے سلطان، رومی جگ دی زبانی ترجمہ کرنا. عارفاں دے سلطان نے قلم اٹھا کے ترجمہ فرمایا. آپ فرمایا جو دم غافل سو دم کافر، سو جو دم غافل سو دم کافر. سانو مرشد پڑھایا
سنیا سی میں سخنے وچ سنیا سی میں سخنے وچ کھول اکھی گئیاں چت مولا ول لایا ہوں تے کیتی جان حوالے رب دے اوے کیتی جان حوالے رب دے کیتی جان حوالے رب دے اساں ایسا عشق کمایا تے مرن تھی اگے مر گئے باہو اور مرن تھی اگے مر گئے باہو تا مطلب نو پایا فرمایا جڑے بندے اللہ دے ذکر تو غافل ہو جاندے نے رب اپنی برکت انہاں دے رزق وچوں اٹھا لیندے جڑے بندے قرآن دی تلاوت کردے رہندے نے رب انہاں دے مال جان کاروبار اندر اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرماندا رہندا ہے یار تو رب دا ذکر کردا رہے قرآن مجید دیاں تلاوتاں کردے رہے آخری بات کر کے میں اپنی بات نو اختتام ول لے کے آنا پیا پہلا کم میں دسیا ہے ایمان لے کے آن تو بعد عمل صالح کریا کر دوجا کم میں دسیا ہے اپنے دل دے اندر خوف خدا پیدا کریا کر تیسرا کم میں دسیا ہے قرآن مجید دی تلاوت کریا کر چوتھا کم میں کی دسیا ہے آؤ لوگو رب دا قرآن آخدے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا رب آندا ہے چوتھا کم میں رب دے قرآن چو دسنا پیا وا حوالے دا ذمہ دار میں آپ کوئی بندہ بعد اندر فوراً پوچھے میں پھر بھی حوالہ دین واسطے تیار ہاں بات کل پرسوں آ کے حوالہ پوچھے میں پھر بھی حوالہ دین واسطے تیار ہاں میں وہ گل نہیں پیا کردا جڑا میرے ابے نے مینوں سنائی تے میں تانوں سنا دتی میرے چاچے تائے نے سنائی تے میں تانوں سنا دتی میرے مرشد نے سنائی مرشد دی گل بھی بڑی گل ہے پر میں وہ سنائی گل نہیں پیا کردا میں رب دا قرآن پڑھ کے دسنا پیا رب العالمین نے فرمایا چوتھا کم کر اگر رزق سے برکت چاہنا ہے صبح بھی استغفار کریا کر کی کریا کر بولو کی کریا کر استغفار کریا کر رب کولوں معافی منگیا کر رب کو معافی منگیا کر صبح اٹھ دیا نماز پڑھ کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام بخاری مسلم شریف کی حدیث 100 دفعہ استغفار کر دے استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ کہ دو سرکار کر دے رہے تینوں کرن لگیاں کی تکلیف ہوندی ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں معافی منگن وچ رب کنا راضی ہوندا ہے آخری بات سنیے تے بات ختم میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والوں موسیٰ نبی اولی اولی کہہ لو موسیٰ نبی بارش بند ہو گئی ساری قوم کٹھی ہو گئی موسیٰ رب نال گلاں وی کرنا ہے بارش ہوندی نہیں پئی ساری قوم نو کٹھیاں کیتا کٹھیاں کر کے جنگل بیابان اندر بار دھوپے لے گئے ساری قوم خدا دا واسطہ میری گل ضائع نہ کریا جے حدیث دا ذمہ دار میں آپ ہاں ساری قوم جنگل بیابان دے اندر یا اللہ بارش جنہاں نو چاہی دی بولو چلو سپیکر دی آواز نہیں آپ دی آواز بداؤ
یا اللہ بارش، یا اللہ تیری رحمت، یا اللہ بارش دا پانی۔ رب آندا ہے نبی موسیٰ تیری قوم چ ایک گنہگار ہے، تیری قوم چ ایک گنہگار ہے جن دے نال میں ناراض ہاں، جنی دیر تک تیری قوم وچ میں بارش دا نزول نہیں کرنا، میں بارش دا نزول نہیں کرنا۔ دوروں نزدیکوں چل کے آن والے ہو، ٹائم نال بے ٹائمے آن والے ہو، توجہ تے کرو، جتے ایک گنہگار ہووے اتھے رب دی رحمت نہیں آندی، جتے ارباں گنہگار لگے پھرن اوتھے رحمت کیویں آوے گی؟ جتے ایک گنہگار ہووے اوتھے رب دی رحمت دا نزول بند ہو جاندا ہے۔ جتے ہزاراں ختم نبوت تے ڈاکے مارن والے بے ایمان پھردے ہون، ختم نبوت دے سپاہیاں تے ظلم تے زیادتیاں کرن والے پھردے ہون، اوتھے رب دی رحمت دا نزول کیویں ہوئے گا؟ پھر آکھنا میں عاشق رسول ہاں، اسا تینوں کی کرنا ہے؟ عاشق رسول تے ہوئے جڑا سینے تے گولی کھا کے آندا ہے تاجدار ختم نبوت۔ جڑے آخ دیو بولو باقی نہ بولو، میرا سارے ذمہ داری نہیں ہے۔ تاجدار ختم نبوت، سائیاں قیامت ال دن پوچھنے تو میری ختم نبوت دے نعرہ بھی نہیں لا سکے ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ اچھی بولو یا رسول اللہ کہنے والے اچھی بولو، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ جتھے ہزاراں ختم نبوت دے ڈاکو بیٹھے ہون اوتھے رب دی رحمت دا نزول کی ہو سکدا ہے؟ یا اللہ رحمت دی بارش چاہیے۔ رب آندا ہے تیری امت چ ایک گنہگار ہے، جنی دیر تک تیری امت وچوں اٹھ کے نہیں جائے گا میں اپنی بارش دا نزول نہیں کراں گا۔ رب دے نبی موسیٰ جلال وچ آ گئے، جلال وچ آ کے آکھن لگا او کیڑا بے ایمان جن دی وجہ تو رب دی رحمت دا نزول بند ہو گیا، جن دی وجہ تو بندے پیاسے پہ مردے، بیبیاں پیاسیاں پیاں مردیاں، جانور پیاسے پہ مردے نے۔ جیڑا گنہگار ہووے پتہ انہوں لگی جاندے، کانے نو کان کھڑکی جاندی ہے، چوراں نو پتہ لگی جاندے کہ اساں چور منن یا نہ منن مرضی ہونا دیے۔ لوگو سرکار دے غلاموں جڑی بات میں رس پیا کرنا وا، بندہ گنہگار بیٹھا رب دی بارگاہ جرس کرنے کا یا اللہ جے میں اٹھ کے گیا جلا ساری دنیا دے وچ ذلیل ہو جاواں گا، مالکا جو پہلے ہو گیا مینوں معاف کر دے، آئندہ میں گناہ نہیں کراں گا، میں غلطی نہیں کراں گا، میں تیرا ذکر و اذکار تیرے کول معافیاں منگدا رہواں گا۔ حالے اینے بیٹھیاں کال ملئی ہے، آسمان تو رب دی رحمت دا نزول شروع ہو گیا ہے۔ موسیٰ نبی ادھر یا اللہ آپ پہ آخنا ہے بندہ گنہگار بیٹھا ہے، بندہ کیا کوئی نہیں، بارش آ گئی ہے۔ رب آندا نبی موسیٰ کنے میرے نال وگاڑی سی اونے میرے نال صلح کر لئی ہے۔ جن نے میرے نال وگاڑی جو دم غافل سو دم کافر، سانو مرشد پڑھایا ہوں، جن نے میرے نال بگاڑی انہیں میرے نال صلح کر لئیے۔ یا اللہ مینوں وخا تے صحیح، مینوں وخا تے صحیح۔ رب آندا جنی دیر وگاڑی رکھی سو میں ادوں نہیں دسیا، آس کے آکھو دے پاویں رو کے آکھو سرو سبحان اللہ۔ میں نو ڈرامے شرامے نہیں آدھے، میں اتھے اتر کے اونوں پاج اٹھا تے اونوں اٹھ کے اونوں پاج اٹھا، نا
سچا سودا ہے تے ایویں ہی بیچنا ہے گل سچی کرنی ہے تے سینہ تان کے کرنی کردے رہنی انشاءاللہ توجہ ہے کہ کوئی نہ رب آندا جنی دیر تک وگاڑی رکھی میں نہیں دسیا ہون تے اپنا بن گیا ہے میں کیویں دس سکنا وا آ رب دی بارگاہ دے اندر تیرے آن وچ تیرے رب دے بخشن وچ دیر کوئی نہیں پہلا کم میں پھر دوران لگا پوری تقریر دا خلاصہ ایمان اور عمل صالح دوسرا کم رب کو ڈرنا تیسرا کم قرآن دی تلاوت کرنا چوتھا کم 5 وقت دی نماز پڑھ کے استغفار کرنا چل رضوی دے آکھیاں 4 کم تو کر لے کسے کل جان دی ضرورت نہیں پڑنی مالکا اپنے یار دے صدقے وعدو عطا کر چھڑنا ہے